اللہم صلی علی محمد وآل محمد۔ مجلس آزادی قبولیت واسطے صلوات سارے صاحبان۔ بیمار مومنین و مومنات دی صحت یابی واسطے بھی صلوات سارے صاحبان۔ بانیان دے وسعت رزق دی خاطر بھی صلوات سارے صاحبان۔ اللہم صلی علی قائم آل محمد سرکار دی جلد تشریف آوری واسطے اچھی صلوات۔ اللہم صلی علی دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہ ورزقہ و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم سخر لی قلوب اولاد آدم و بنات حوا صابر و صحو یہوتا و بحق کاف ہائی انسواد حامی منسین کاف بحق یا اللہ یا اللہ یا اللہ۔ صلوات سارے صاحبان باواز پھر بھی جڑے بیٹھے ہو زبانہ معطر کرو صلوات سارے صاحبان۔ اللہم دعا ہے مالک دو جہاں تساں سارے صاحبان دا اس پاک دربار چ حاضر ہویا۔ بانیان دی صف ماتم ساڑی نوکری مالک اپنے دربار چ قبول فرماوے۔ ذکر دے صدقے مالک بانیان دی توفیقات چ اضافہ فرماوے۔ انہاں نو مالک اس تو زیادہ آزاداری دی توفیق عطا فرماوے۔ تانوں مالک اس تو زیادہ سنن دی توفیق عطا فرماوے۔ اے آزاداری دا سلسلہ مالک تواڈیاں نسلاں وچ آباد و شاد فرماوے۔ پریشان مومنین دیاں مالک پریشانیاں دور فرماویں۔ بے اولاداں نو مالک زندگی والے پتر عطا فرماوے۔ بے روزگاراں نو مالک سونے روزگار عطا فرماوے۔ بیرون ملک مومنین دے بچیاں نو مالک کامیابی و کامرانی عطا فرماوے۔ دعا وچ شامل سارے ہوئے جے نازک دورے مالک اپنی عزت و جلال دے صدقے ہر مومن نو وسیع رزق عطا فرماوے اور ایسا رزق دے جدے وچ بطول دے پتران دا حصہ ہووے۔ دشمن اعضاء و ولا دشمن سادات اگر قابل ہدایت نہیں مالک انہاں نو نیست و نابود فرماوے۔ قائم آل محمد سرکار دا مالک جل ظہور فرماوے تاکہ حق اور باطل دا فیصلہ ہووے۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ کافی ہو جی، عبادت کرو سارے بولو نعرہ تکبیر۔ ای دو بندے نہیں بولے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدریہ۔ کوشش کرو ایک بار سارے بولو کل ایمان نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک مخدومت دشمن تے لعنت۔ صلوات سارے صاحبان باواز بلند پڑھو جی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ابتدا محرم ہے تو تھکی صلوات نہ پڑھو، اونچی صلوات سارے پڑھو۔
حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر وَأُفْوِضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ صلوات یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محبل اللول والحول والحولنا علی آسان الحول امام زمن تے صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بآواز بلند صلوات أضارب بالسيفين والطعن بالرمين ضربت عليا في يوم الخندق أفضل من عبادة ثقلين والد سبتین الحسن والحسین حیدری اما بعد بسم اللہ الرحمن الرحیم یا علی انت وشیتک هم الفائزون ویوم القیامہ صلوات احباب اہل بیت شیعان حیدر کرار عزاداران مظلوم کربلا ذی عزت لوگ میرے سامنے تشریف فرماؤ بہت قدیمی سننا لے اللہ علیہ محمد تو ساریاں نو خاندان برادریاں نال ہمیشہ آباد و شاد فرما 70 میں فضیلت دی عرض کرنی چاہنا ایام محرم ابتدا ہو گئی جا جاتے امام حسین دی عزاداریاں تو عزاداری دے حوالے نال نوکری چ حاضر ہاں جڑا ٹائم ہے میرا اس دے وچ ہی رہ کے ایک 70 میں فضیلت دی جناب دے سامنے عرض کر دی چاہیے توجہ ہے جی سارے صاحبان دی ایک صلوات سارے صاحبان باواز بلند پڑھو جی اچھا ٹھیک ہے اللہ علیہ محمد تو انہوں آباد و شاد رکھی کو 70 میں عرض کرنی ہے تے اس دے بعد میں مسائب پڑھ کے تو انہوں سلام کرنا ہے محمد مصطفیٰ جس سردار دی اسی امتاں محمد مصطفیٰ تو لے کے قائم آل محمد سرکار تک یہ جتنا خاندان پاک زمین تے نازل ہویا ہے جتنا خاندان نے ظہور کیتا ہے انسان دی ہدایت واسطے اللہ دے پسندیدہ دین اسلام دی تبلیغ واسطے یہ جتنا خاندان زمین تے آیا ہے پھر انہاں نال لوگاں نال انہاں اس طرح شفقت کیتی ہے کیونکہ سارے جان دیو محمد مصطفیٰ دنیا تے آ کے جڑی سب تو پہلی چیز منوائی ہے اور رسول نے اپنا کردار منوایا ہے جڑے کافر تے بدھو لوگ بنو ہاشم خاندان نو ویکھنا نہیں سن چاندے وہ بھی یہ گل منن تے مجبور ہو گئے عبداللہ دا پتر
صادق بھی ہے اور امین بھی ہے۔ تو اس خاندان نے لوگوں نال پھر شفقتاں کیتیاں۔ بڑا لمبا جہا مضمون ہے، میں قریبا جڑی سطر عرض کرنی چاہتا۔ تو جڑے لوگ انہاں دا چرچا سن کے گلاں سن کے پھر دور نیڑے تو بندے انہاں کول آون لگ پے، سرکار قربان لگ پے۔ بنو ہاشم خاندان دیاں دو چیزاں پہلے ہی بڑیاں مشہور آئیاں۔ ایک تاں بنو ہاشم خاندان دا دسترخوان بڑا مشہور سی، تے دوجا جڑا عربیاں نو زیادہ یاد رہندی ہے وہ بنو ہاشم خاندان دی تلوار بڑی مشہور ہے۔ مہربانی جی، حیدری، مہربانی مہربانی، حیدری، مہربانی۔ تو سرکار دیاں گلاں سن کے پھر بندے دور نیڑے تو سرکار کول بان لگ پے، آون لگ پے۔ کئی بندے سرادے تے آوندے، دسترخوان انہاں دا بڑا وسیع ہے، نالے چلو محمد نو ویکھاں دے نالے چار دیہڑے رجاں دے۔ جنہاں نال سرکار شفقت کردے ہے، جنہاں دے دلاں تے سرکار دی محبت ہوندی ہے، وہ دسترخوان واسطے نہیں سن آندے اور رسول دی زیارت واسطے آندے، اور وہ پھر رہن لگ پے۔ دور نیڑے تو بندے آونے، ایک دو دن میں آیا تو اگے جا کے دسیا، اس اگے دسیا با عبداللہ دا پتر خوبصورت بڑا ہے، خوبصیرت بڑا ہے، کردار بڑا اچھا ہے، صادق بھی ہے، امین بھی ہے۔ لوگ پھر انہاں کو رہن لگ پے۔ جڑے بندے آئے انہاں نال پیار کیتا، انہاں نال شفقت کیتی، وہ پھر سردار دے گھر سرکار دے ہی ہو کے رہ گئے۔ جتنے بندے سرکار دے صحابی صدیوے، توجہ جی میں جڑی سطر عرض کرنی، جتنے لوگ سرکار کو لائے، جتنے بندے سرکار دی خدمت پہنچے، جنہاں آ کے نوکریاں کیتیاں، مربے چھڑ کے لوگ آئے، جاگیراں چھڑ کے، ٹبر برادریاں چھڑ کے بندے آ کے محمد تے محمد یا پتراں دیاں نوکریاں کیتیاں۔ تائید تساں فرمانی ہے، جتنے لوگ آئے مربے چھڑ کے، جاگیراں چھڑ کے، بادشاہیاں چھڑ کے آئے۔ جڑے بادشاہیاں چھڑ کے آئے تاریخاں چنہاں دا دو نام سر فرست مل دیں، مستوراں چو سین فضہ تے مرجاں تو سرکار کمبر ہے۔ انہاں آ کے نوکریاں کیتیاں۔ توجہ فرماؤ تے لطف والی گل ہی ہوئی ہے، جو انہاں بادشاہیاں چھڑ کے نوکریاں، پھر لوگاں پوچھیا بے تساں بادشاہیاں چھڑ کے انہاں دیاں نوکریاں کیتیاں تو انہوں لبا کیے؟ انہاں پھر ایک کوئی جواب دیتا ہے، انہاں کیا اتنا لطف، اتنا سواد سانو بادشاہیاں چ نہیں آیا جتنا علی دیاں پتران دیاں جتیاں سدیاں کرنے سواد ہے۔ مہربانی مہربانی، عبادت ہے جی حیدری، مولا پہنچ گئی دعا، باویری پہنچ گئے، سطر آخری جی، بسم اللہ جی۔ تو پھر اس سرکار دے کول جتنے بندے آئے، پھر سرکار انہاں نال شفقت کر دے ہے، پیار کر دے ہے، ایویں بندے نہیں سن رہندے۔ یہ جڑا سلیمان فارسی ہے جنہوں رسول فرمایا تو میری اہل بیت چوں، ایمان دے 10ویں درجے تے، اس سرکار کول جدو آیا نا، سلیمان دے ذہن وچ کوئی گل سی کہ جس بندے دا میں نوکر آ کے بنیا، جس دا نام محمد ہے، اس محمد تو وڈا بندہ پوری کائنات وچ ہور ہے ہی کوئی نہ، محمد تو وڈا ہور کوئی نہیں۔ اس سلیمان دے ذہن وچ گل، میں جاننا موجیاں والے دے مزاج نو، میں سطر آکھنی ہے، بندہ ایسا کوئی بھی نہیں رہنا جیسے علی علی نہیں کرنی۔ اس سلیمان دے ذہن وچ رسول تو وڈا بندہ ہور کوئی نہیں۔ 2 یا 3 دن گزرے انج رسول ٹرین پچھو سلیمان ٹریا ہے، روٹین دے نال جتھے آگے روز ہوندا ہے اسے جگہ تے ایک دروازے تے کھلو کے رسول منگیے اجازت۔ اوتھے سلیمان پریشان ہو گیا، اپنے آپ نو آدھا تیرا خیال غلط ہو گیا، تیرے خیال اچ اے بہت بڑا ہے، ایڈا وڈا بندہ جدے کولو اجازت پہ منگدا ہے او کیڈا کو وڈا ہوئے گا۔ پھر اپنے آپ نو آدھا یہ ثابت کرنے نہ بہ جا کے دینا چو وڈا کون ہے اور چھوٹا کون ہے، کیونکہ دین اسلام وچ فتویٰ اس دا چلنا ہے جڑا عقل کل ہوئے گا۔ دین اسلام وچ عقل کل ہے محمد تے محمد دے پتر، یہ ثابت کرنے نہ بہ جائے نہ چو وڈا کون ہے اور چھوٹا کون ہے۔ جے تو چاہنے سارے سید آکھن سلیمان ساڈا ہے، پھر نوکری کر تے منفرد کر۔ اس نے قبلہ پھر نوکری کرن واسطے اپنی داڑھی نو وڈیاں کر لیا، داڑھی نال بہاریاں دینیاں شروع کر دیتی۔ وہ جڑے جیلس ہوندے اور ایک دوجے نہ دے، انہوں آکھیا سو میری اہل بیت چوں ہے، انہوں آکھیا سی ایمان دے 10ویں درجے تے فائز ہے۔ میرا خیال ہے موجیاں والے تو سیاڑا بندہ اور کوئی نہیں، انہوں آکھیا سی ایمان دے 10ویں درجے تے، انہوں آکھیا سی میری اہل بیت چوں ہے۔
سانوں نہیں یاد آساں پتہ نہیں کی دیتا ہے. یہ پھر جیلس ہوندے رسول کو لائے تساں آکھیا سلمان میری اہل بیت چوں اے جڑی اس داڑھی رکھی انہوں سونی نہیں لگی. رسول فرمایا تو پوچھ لینے سلمان کولا بھی کولا ہے. سرکار فرمایا میں نہیں آکھیا یہ پیا دیں تینوں داڑھی سونی نہیں لگی. ہاتھ بن کہہ دے یہ کدو جان دیں یہ تو تسی جان دے ہو یا میں جاننا میں کدو داڑھی رکھی ہے. میں تو کچا رکھیا ہے تیری دھی تے بوئے تے بہاری واسطے. مہربانی جی مہربانی عزت ہون تواڈی. ہاتھ بلند کرو جی حیدری. اور پھر انہاں کو ریا نہ کو بس آخری ستر ہے جی حیدری. انہاں کو ریا نہ گیا. پھر ایک دن رسول خدا چھڑ کے سلیمان کو لائے تو ہر روز اتنے بہاریاں دینا ہے تو سانو دس سکتے ہیں سرکار دے دروازے دی وہ جڑی چوکھاٹ بنی ہے وہ کیڑی چیز دی بنی ہے. فرمایا تسی بکواس کر دیو میں بہاریاں دینا میں سر چاہ کے کدے نہیں ویکھیا. ستر آخری آکھاں جی. یہ پھر جڑے سردار دے کول راندے ہیں انہاں بادشاہ کول بندے راندے ہیں جنہاں نالے پیار کر دے انہاں پھر خالی نہیں سن رکھ دے کیونکہ نیتاں دے وارث ہیں. یہ مثلا سرکار مولا علی علیہ السلام دا ایک نوکر ہے سرکار مسم تمار. سرکار مسم دے متعلق ہے کہ سرکار مسم بازار آمدے بندے دی پیشانی ویکھ کے دس دیندے ہیں اے پیو دا پتر ہے کہ ماں دا پتر ہے. ایک دن سرکار جا رہے ہیں نگو حبیب ابن مظاہر آگے سلام سلام. سرکار مسم میں ویکھ کے تو مسکرائے تو فرمایا میں قربان جاواں اس بندے تے جیڑا فرزند زہرا تے قربان ہو جائے گا. مسم دی گل سن کے حبیب مسکرائے تو فرمایا میں قربان جاواں اس بندے تے جیڑا محبت علی و سولی تے لٹکا دیتا جائے گا. پریشان ہو کے واپس آئے مولا علی تے قدم ہے. سرکار فرمایا پریشان مولا گلاں تساں مینوں دسیاں نا حبیب نو کہیں دسیا میں انہوں او دی گل دسی اس میری گل مینوں دس دیتی. اٹھے مولا علی کرسی تو یہ دے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا سن لے مسم خبردار آج کے بعد کربلا والوں میں دخل اندازی مت کرنا کیونکہ قبلہ کربلا لے ان جنہ اللہ دے دین دی خاطر اپنیاں بہناں دیاں چادراں بھی دتیاں تیری ہائے قبول ہو نسل آباد ہو. اللہ دے دین دی خاطر سب کچھ حسین نے لٹایا. اکثر ستر میں پڑھی ہے جو کچھ پتر رسول دے گھر چاہیے سارا کچھ چاہ کے کربلا قربان کر دیتا. تے آسمان دے پاس دیکھ کے فرمایا سارا کوئی دیتی بیٹھا جے اگر دین نہ بچدا ہوئے میری بہن دی چادر باقی ہے. میں صدقے ہوں نانے دے روزے تے ملیا پیغام وین میں ہی کوئی کرنا ہے تے میرے حصے دی عبادت ہو جان. نانے دے روزے اٹھ کے گھر آئیں نانے والا لباس زیب تن کیتا دھی علی دی ڈٹھا ہے تے فرمایا حسین نانے والا لباس ہی زیب تن ہے تے پریشان ہی ہیں کہ دہیں جا رہے ہو. ہاں بہن دربار چلا. کیوں فرمایا بلایا نے برادہ ہاتھ ناپ کیا دیا حسین انہاں دے دربار کلا چلنا ہے جنہاں دے ظلم تو میں یتیم ہوئی ہاں. رونا سارے ہیں جی رومن دے دیاڑے اللہ تواڈیاں قبول ہائے کرے. انہاں دے دربار کلا چلنا ہے جنہاں میرے حسن بھرا دے جنازے تیر مارے میں تینوں کلیاں نہیں جان دینا. فرمایا بہن وہ میرا قاتل نہیں. بی بی آدھی ہے نہیں قاتل لیکن میرے پاس سے ویکھ نا میں تیری بہن ہاں. بہناں دے دل نرم ہوندے. بس اس رات تکرار ودیا فضل دی ماں جا کے سرکار عباس نو دسے فرمایا تیری زندگی وچ محمد دی اولاد پہ روندی. یہ تسی جان دیو غازی عباس جس لئے جوش نال نکل دیاں زمین ہل دی ہے کم دی ہے زمین. عباس لفظ سن کے تے تلوار چاہیے تو جوش نال نکلے نا علی دا پتر تے زمین کمبی ہے. بس زمین کمبن دی دیر آئی کسے پاسوں اکبر تلوار چاہیے کسے پاسوں قاسم تلوار چاہیے. اونو محمد سارے جوان آؤندے رہن دھی علی دی برا دا ہاتھ نہیں چھڑیا. برا دا ہاتھ اس ویلے چھڑیا جس لئے غازی نو ڈٹھا سی. غازی نو ویکھ کے دی ہون لگا جا بہن دی دعائی تیرے نال ہے میرا عباس ہی تیرے نال. میں صدقے ہوں 70 باب ریاض شاراں دیئے آخری 70 تے ایک وین کرن لگا. سارے جواناں نو نال لے کے امام گھر تو باہر نکل دہلیز تو باہر آ کے امام رکے
فرمایا عباس جی مولا. فرمایا انہاں مینوں آکھیا کلا آویں تیرے نال خاندان برادری دا کوئی بندہ نہ ہوئے. یہ لفظ آ کے تے امام انج ٹرے دربار دے پاس. سارے جوان پیچھے رکے نے، غازی پھر اگے نال ٹرے. امام پھر رکے. فرمایا غازی تو نہیں سنیا؟ انہاں آکھیا کلا آویں تیرے نال خاندان برادری نہ ہوئے. ہاتھ بند کے آدھا پتر رسول دا جاننا ہے میں تیرا خاندان برادری نہیں، میں تیرا نوکر ہاں. صدقے جاؤں نوکراں بغیر سردار درباراں جاندے سونے نہیں لگتے. میں صدقے ہوں دربار دے دروازے تے رکے. فرمایا اتھے رکو میں اندر جانا. مولا رکن نہیں آیا. فرمایا کوئی گل بنی میں نعرہ تکبیر بلند کرساں تے دروازہ خیبر دے دروازے تو وڈا نہیں. مولا اندر آئے. انہاں کرسیاں چھٹیاں استقبال کیتا، کرسی پیش کی. امام فرمایا نہیں بانا. دسو کیوں بلایا؟ انہاں کہا دو ہی گلاں، یا بیعت کر یا شہر چھڈ. امام صاف انکار کیتا ہے. فرمایا بیعت نہیں شہر چھڈداں، لیکن رسول دا پتر ہون دے ناطے نال تہاڈی میں ایک منت کردا رسول دے امتیاں اگے. انہاں کہا کیڑی؟ امام فرمایا شہر چھڈداں لیکن تہاڈی منت کردا جے تائیں میری بہن دا معامل ٹرے نہ تسی باہر نہ نکلے ہے پھر ہی ہائے قبول ہو. بس یہ لفظ آ کے امام واپس مڑے. مروان بن حکم اللہ لعنت کرے سو یہ وضو پیا کر دے. یہ اچھا بولیا ہے حسین کلہ حسین دا سر قلم کرو. لفظ سر آیا امام نعرہ تکبیر بلند کیتا ہے اللہ اکبر. رے نائی مکی عباس ننگی تلوار چاہو کے اگے ودل مسلمان کمبل لگ گئے. امام غازی دے پاس ٹوئل میرے پاس ویکی. امام ٹر دے آئے غازی دے سینے تے آو کے ہاتھ رکھے ہے. رو کے فرمایا غازی میں غریب جنگ نہیں کرنی. ہاتھ بن کے آدھا مولا جنگ نہیں کرنی مینوں پوچھن دے میرے جیندیاں تیرے سر دا نام کہہ چاہیا ہے. سید آدھا نہیں عباس جنگ نہیں کرنی. مقدمین ایک سطر پڑھ دے ہوندے آئے جڑے ویلے غازی دا جوش ٹھنڈا نہیں ہویا. امام فرمایا اکبر جی بابا. سید آدھا میرے کولا اکبر کولا. امام اکبر دے کلنچ کوئی گل کیتی. اکبر روندے ہوئے دروازے دے پاس ٹرے. عباس سامنے آئے ویکھ کے فرمایا اکبر او تیرا باب یہ میں تیرا چاچا یا استاد یا مینوں ہی دس میں بابے کیا کہ ہاتھ بن کے آدھا تو جو آرام نہیں کردا. بابا آدھا اکبر گان لگا جا میری سکینہ نو لے آ. ہاتھ بن کے آدھا بعد زخم پہلو دواز تے پتر نو واپس بلا. میری غیرت برداشت نہیں کردی میرے جی دیا تیریاں دھیاں دربارہ چاہن. میں آدھا مولا نہیں وہ برداشت ہونا تیرے جی دیا تیری دی دربار چاہے. اللہ جانے کیوں جاوے لاؤ سی جدا بازارہ چاک سی رات ہو میں غازی دی دیا. مومنین تشریف رکھو.